نال ہے نا والذین معہو، گل یاد نہیں ہر جاتے نال ہے، ہر جاتے نال ہے، کتھا کتھا نال ہے۔ نبی علیہ السلام مسجد نبی چ حاضر تھے، حضور دے ہاتھ سجے ہاتھ دے وچ سیدنا صدیق اکبر دا ہاتھ ہے اور کھبے ہاتھ دے وچ سیدنا عمر فاروق دا ہاتھ ہے۔ غلام بیٹھے پائے مسجد نبی دے وچ حضور ایویں تشریف گھندا ہے۔ لجپال نبی سیدنا صدیق اکبر دے ہاتھ دے وچ سجا ہاتھ پاتا ہے، کھبے ہاتھ دے وچ عمر فاروق دا ہاتھ ہے۔ لجپال نبی ایویں مسجد نبی دے وچ حاضر تھے، صحابہ کھڑے تھی گئے، عرض کرے دن سنیا اے کیا حالت ہے؟ سجے ہاتھ دے وچ سیدنا صدیق اکبر دا ہاتھ ہے، کھبے ہاتھ دے وچ سیدنا عمر فاروق دا ہاتھ ہے۔ لجپال نبی فرمایا میرے صحابہ حیران تھی من دی گل کوئی نہیں، اے تا دنیا دی حالت ہے، کل قیامت نہیں ہوئی۔ لجپال نبی فرمایا ہے میں جیویں آج مسجد نبی دے وچ سجے ہاتھ دے وچ سیدنا صدیق اکبر دا ہاتھ پکڑی وٹا، کھبے ہاتھ دے وچ سیدنا عمر فاروق دا ہاتھ ہے، کل قیامت نہیں ہوسی جدا جنتی داخل تھی ورسا کلا میں نہ ہوسا۔ ایویں سیدنا صدیق